نہ کوئی دلیل ہے، میرے ساتھ رب جلیل ہے، تیرا نام کتنا مختصر، تیرا نام کتنا مختصر، تیرا ذکر کتنا طویل ہے۔ حضرات چند اشعار نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے پیش کر کے اپنی بات کو آگے بڑھاؤں گا۔ دھیلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیدا، دھیلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیدا، لباں تے کملی والے دا جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا، لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا، بروز حشر وچ اللہ نے اعلان کرنا ہے، بروز حشر وچ اللہ نے کہ جنت لئی محمد دا دیوانہ ہونا چاہیدا، کہ جنت لئی محمد دا دیوانہ ہونا چاہیدا، وفا ابو بکر دی تک کے زمانہ اے ہو کہندا اے، وفا ابو بکر دی تک کے زمانہ اے ہو کہندا اے، کہ انج دے یار لئی انج دا